دعا کر اللہ سونا حضور دے صدقے یہو جی فوج مسلماناں نو عطا فرماوے جیڑی فوج یہو جائے میدان وچ تربیت لئی ہووے جس میدان وچ ایمان بھی ہووے اسلام بھی ہووے تے احسان بھی ہو بس مڑ سائیں نہ انہوں کوئی ڈنگی ٹوپی چاہیے ہوندی تے نہ کوئی جناب جی وہ تمبی چاہیے ہوندی وہ شیطانی اللہ فرماؤں ہے فقیرا فلم تقتلوہم ولکن اللہ قتلہم تم نے ان کو قتل نہیں کیا اللہ نے کیا ماری کھڑے سن صحابہ جنگ بدر رب فرماؤں تسا نہیں قتل کیتا انہوں میں کیتا ہے تے بس مڑ جدو لڑائی تے خود رب اتریا کھڑا ہوئے سمجھ نہیں ہو لگی جدو خود رب بھی میدان ہوئے تے مڑ کی امریکہ دے کی برطانیہ اسے واسطے شرون جان دیو اسرائیل دا جڑا وزیر اعظم ہے نا اس دا بیان آیا سی اس آخیا مسلمانوں میں عمر بن خطاب اور صلاح الدین ایوبی والے جذبے نہیں رہے ہاں میرے کو اخبار پہ ہے عمر بن خطاب اور صلاح الدین ایوبی والے جذبے نہیں رہے اب یہ مسلمان بدی کا نشان بن چکے ہیں اب ہم ان کو جگہ جگہ پر ماریں گے اور اپنی بستیاں خوب بسائیں گے تائیوں تے کدی فلسطین تے سعودیہ تے فلان تے یہ تے وہ پوڑیا انہاں سورا نو پتہ ہے اساں انہاں نو مصطفیٰ والی فوج تے بنن نہیں دیندے تے ساڈے دے نال تے لڑدی سی تے جڑی ساڈی مونج کٹدی سی وہ تے مصطفیٰ کریم دی فوج سی تے وہ رہی کوئی نہیں ہونا آپ انہوں جیویں مرضی کٹاں گے پر انہوں نے پتا کوئی نہیں وہ چوڑ دے پترو جڑی کملی والے دی فوج ہے نا وہ تیار کردیا رب جسے آندا ہی نہ تے مڑ دیر نہیں لاؤندا تے نہ پھر رب دا کوئی ہاتھ پھاڑ سکدا ہوندا ہی ہاں تے نہ ہی پھر اگوں کوئی ڈکا پا سکدا ہی انہیں جدو اپنی فوج تیار کرنی ہوندی ہے نا جویں فرعون نو موسیٰ دے گھر وچ موسیٰ علیہ السلام نو فرعون دے گھر وچ پال لیا سو برطانیہ امریکہ دی اکھاں دے سامنے اپنے فقیراں نو پالدا ہے پال کے آندا ہے قرآن نے چلا فرعون نے جتھے گل کیتی ہے نا رب آندا ہے یہ روڑ دیو تے میرا ارادہ ہے ایدا دشمن تے میرا دونوں دا دشمن یہ پالے میں یہ چاہنا موسیٰ کلیم دی گل قرآن نے چاہیے اللہ فرماندا ہے روڑ دے موسیٰ علیہ السلام دی اما پاک تو فرماندا ہے میرا ارادہ ہے ایندا تے میرا دونوں دا دشمن اینو اپنی چوڑی چ پالے تے میں پھر ویکھاں والے تسنا علی عینی اے موسیٰ میری اکھ دے سامنے بان تیار ہو یہ مطلب جندے تے رب اکھ رکھی ہوے اوتھے فرعون ورگا کچھ نہیں کر سکتا تے اپنے حبیب دے بارے رب فرماوندا ہے فاصبر لحکم ربک انک باعیننا
تساں میریاں اکھاں وچ جے اس باریک فرق تو صدقے نو عارف ہی سمجھ سکتا ہے کہ کلیم نو آکھ دے تو بن میری اکھ دے سامنے تے حبیب نو فرماندا ہے میریاں اکھاں دے وچ رہنا ہے. ایک اکھ نہیں تے اکھاں تو مراد اکھاں نہیں رب سونے دی شان. رب آندا حبیبا میریاں ساریاں شاناں ساریاں صفتاں سارے نام تیری نگرانی وچ نے تینوں ویکھن وچ نے. ادھر ایک اکھ ویکھدی سی تو حبیب ہے آپ سارا تینوں ہی ویلے ہیں. سمجھ نہیں لگی دعا کرو صدقہ مدنی تاجدار دا. ہاں سوال کیے جڑے کہندے سی مرانگے نال تیرے تے اجیو نا بھی بازیا میں جڑے ترس دے سیدھی دنو دن راتی تے اجیو نا بھی باریاں ماریاں نے جدو باغ وچ خزانے وال کھولے تے پنچھی اڈ گئے ماری اڈاریاں نے محمد بوٹا جھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں یا